ہاں جی، السلام علیکم۔ کی حال اے میرے سب دوستاں دا؟ امید کرنا جناب تسی بالکل ٹھیک ٹھاک ہووو گے، اور میں وی اللہ دے فضل و کرم نال بالکل ٹھیک ٹھاک ہاں۔ اور اج اک ہور جناب نواں ویڈیو لے کے تہاڈی خدمت وچ حاضر ہویا۔ اور ویڈیو دا سلسلہ جناب تقریباً جاری اے۔ جتنی کو انفارمیشن مینوں لبھدی اے نا، میں اوہ تہاڈے تائیں پہنچا رہیا، کیونکہ نہ ہی میں کوئی وکیل ہاں، نہ ہی میں کوئی امیگریشن آفس وچ کم کرنا یا کوئی اس طرح دا، بالکل نہیں۔ کیونکہ مینوں جیہڑی انفارمیشن صحیح ہوندی اے میرے کول، اوہ میری کوشش ہوندی اے تہاڈے تائیں پہنچان دی۔ تے اج the video جناب، جنہاں کولے EU passport نیں، یورپ دے پاسپورٹ نیں، اوہناں دے متعلق ہووے گا کہ اوہ کس طرح چینج کرا سکدے نیں سویڈن وچ۔ کیونکہ سب اگے تے آہ اے آپشن کہ جتنی عوام اے نا، اوہناں دا رجحان آہ UK ول، کیونکہ اوتھے اگر تہاڈے کولے یورپ دا پاسپورٹ اے نا، اچھے بینیفٹ نیں بچیاں واسطے، کافی ساریاں سہولتاں نیں فیملی واسطے، تو اس واسطے اگے اوتھے بہت اچھا حساب سی۔ اور تہانوں پتہ اے کہ UK Europe وچوں باہر ہو گیا اے۔ تے ہن جیہڑا اس وقت ویکھیا جا رہیا نا ملک، خاص کر فیملی واسطے، بچیاں واسطے، اور انگلش جیہڑی بولی جاندی اے UK توں بعد، اوہ سویڈن اے۔ ہاں جی، اور سب دا رجحان تقریباً سویڈن ول اے۔ اور میں جتھوں تائیں ویکھیا، کافی دوستاں دے کمنٹس وی آئے ہوندے نیں کہ کی طریقہ کار اے، اگر اوہ ساڈے کولے EU passport اے اوتھے چینج کران دا۔ تے اوہ جناب میں تہانوں دسنا، بہت ہی سوکھا، بہت ہی سمپل اے۔ اگر تہاڈے کولے یورپ دا پاسپورٹ اے، تسی سویڈن آندے ہو، تے تہاڈے واسطے وی سیم اے۔ تہانوں کنٹریکٹ چاہیدا اے، ایہہ یاد رکھنا اے، تہانوں اک کنٹریکٹ چاہیدا اے اور سکاتے ورکت ٹیکس آفس دفتر نوں اتھے آکھدے نیں سکاتے ورکت۔ ہاں جی، اور ٹیکس آفس دفتر وچوں تہانوں اپنا ٹیکس نمبر لین واسطے سب توں پہلاں چاہیدا اے اک کنٹریکٹ اور جاب چاہیدی اے، مسٹ۔ ایہہ سب توں پہلا جیہڑا کم اے، اوہ تسی کرنا اے، چاہے تہاڈے کول پاسپورٹ اے، جے کوئی وی اے، کیونکہ سارے یورپاں دا اکو ہی، جنہاں کول وی پاسپورٹ نیں نا، اوہناں دی شرط ایہہ ہی اے۔ کیونکہ میرے نال بندے کم کردے رہے نیں یونان توں، اوہدے کولے پاسپورٹ سی، اوہ سیم اوہنے ایہہ ہی طریقہ کیتا اے۔ تے اوہنوں پہلاں نمبر اپلائی کرنا اے، پرسنل نمبر، کیونکہ تہانوں کوآرڈینیشن نمبر نہیں ملنا۔ جنہاں کول پاسپورٹ اے، اوہناں نوں پرسنل نمبر ملنا اے، اور پرسنل نمبر اپلائی کرن توں بعد تقریباً 4 توں 6 ویک the time سی پہلے۔ تے دوستو، ایہہ یاد رکھنا اے، دن بدن، دن بدن بہت سختی ہوندی جا رہی اے۔ سوری، میرا گلا تھوڑا جیہا خراب اے کیونکہ موسم دی چینجنگ دی وجہ توں دن بدن بہت زیادہ چینجنگ ہو رہی اے۔ اور ایہہ نہیں سوچنا، میں ایہہ ہن ویڈیو بنا رہیا، مے بی ہو سکدا اے اک مہینے بعد ہور چینجنگ ہو جائے تھوڑی جیہی۔ تے اوہ جناب تہاڈا ٹیکس آفس سب توں پہلا کم اے جیہڑا جناب، تسی ٹیکس آفس جانا اے، اوتھے نمبر اپلائی کرنا اے، فیر ویٹ کرنا اے۔ اوہ ہو سکدا اے 2 ہفتے لا دین، اوہ ہو سکدا اے 2 مہینے لا دین، اوہ ہو سکدا اے 3 مہینے لا دین، کیونکہ 3 مہینے وی لگے نیں کئیاں بندیاں نوں۔ ہاں جی، اور ایہہ حال وچ میری پرسوں اک بندے نال گل ہوئی اے، اوہنے نومبر دا جمع کرایا اے، اجے تک نہیں آ رہیا، کیونکہ اسی لوگ تھوڑی جیہی اک بڑی سانوں جلدی ہوندی اے نا، اوہ جیویں کرنے آں تے بڑا کجھ اسی مثلاً پچھے چلے جانے آں۔ ایتھے دا اصول اے، اگر تسی ٹیکس آفس نوں جتنا تسی یا امیگریشن نوں جا کے آکھو گے نا، اوہ میرا آوندا نہیں پیا نمبر، ایہہ اوہ، کی گل اے، میں کم تے جانا سی، اوہناں نے آکھنا ویٹ کر۔ اوہ ہو سکدا تسی فیر جاندے ہو، جے اوہناں تہاڈا نمبر گھلنا، ہور پچھے کر دین گے۔ اور جیہڑا بندہ، میں جتھوں تائیں ویکھیا ایتھے، جیہڑے بندے نے اوہناں نوں بالکل نہیں نا چھیڑیا لایا کہ پتہ 2 ویک they اندر آ جے، 3 ہفتیاں دے اندر آ جے، بہرحال، اوہ دسدے نیں نمبر جمع، جس وقت تسی کراندے ہو نا، اوسے ویلے اوہ دسدے نیں۔ تے باقی جناب، جوں ہی تہاڈا پرسنل نمبر آندا اے، کیونکہ میں ذرا تھوڑا جیہا، معذرت نال، میرا ویڈیو اکثر کس ٹائم تھوڑا جیہا لمبا ہو جاندا اے، کیونکہ میں گل کرنا تفصیل نال۔ میں شارٹ کٹ تہانوں سمجھاواں نا، تے میرے خیال وچ 2 منٹ وچ اوہ تہانوں سمجھ کوئی نہیں آونی اے۔ تے اوہ میرے کہن دا مطلب ایہہ جناب، تسی جس ویلے پرسنل نمبر اپلائی کرنا اے، جس ویلے تہاڈا آ جاندا، چاہے مہینے، 2 مہینے، 2 ہفتے چ، اس توں بعد تسی جتھے وی رہ رہے ہو، اپنے نزدیک ویکھنا جیہڑا ٹیکس آفس اے، اوتھے فوٹو واسطے ٹائم بک کرنا اے اور 400 کرون تسی اوہ پے کرنا اے ٹائم تے جان توں پہلاں۔ مثال دے طور تے تہاڈا صبح the time اے، تسی اگر 2 وجے the time اے نا، تے اوہ تسی پہلاں جا کے پے کرنا اے تے بعد وچ اودھر فوٹو واسطے جانا اے۔ تے فوٹو توں تقریباً، فوٹو اس واسطے کہہ رہیا کہ تہاڈا ID card بننا اے، جیکن پاکستان شناختی کارڈ جنوں کہندے ہو نا، اوہ چیز بنے گی۔ اور بہت زبردست اے، کیونکہ میرے کولے آئے تے بڑا اچھا لگدا اے، کیونکہ ایہناں نے سویڈش لوکاں نوں اور سانوں غیر ملکیاں نوں سیم دتے ہوئے نیں اور بڑی خوشی ہوندی اے کہ فرق نہیں کردے ہن۔ تے یقین کرو، ایہہ ہی ایس ملک وچ آ کے مینوں سب توں اچھی گل ایہہ لگی اے کہ لوک بالکل نہیں فرق کردے، چاہے تسی پاکستان دے ہو، انڈیا دے ہو، افریقہ دے ہو، اٹلی توں آئے ہو، ایہناں دی نظر وچ اکو جیہے ہو۔ ہاں جی، تے اوہ جناب جس ویلے تسی فوٹو وغیرہ دینی اے، اس توں بعد تقریباً 14 دن دے اندر اوہ تہاڈا ID card آ جاندا اے۔ اور ID card آون توں بعد 3 سال the period اے، 3 سال بعد جا کے جناب تسی پاسپورٹ سویڈن دا اپلائی کر سکدے ہو۔ ہاں جی، اور اوہدے واسطے وی تہانوں جاب دا ہونا بہت ضروری اے۔ ایہہ نہیں کہ تسی آئے ہو، مہینہ دو کم کیتا اے، ID card لیا تے آکھیا، "لو جی، میں اٹلی توں آیا ہاں، سپین توں، فرانس توں، ٹر جانا تے آپے آ کے میں فیر لے لاں گا جو پاسپورٹ the time آیا۔" بالکل نہیں، ایہہ غلطی جناب بالکل نہیں کرنی تسی، کیونکہ ایہدے چ تہاڈا نقصان ہونا اے اور بعد وچ تہانوں بہت پچھتاوا ہونا اے کہ میں کاش 3 سال رہیا رہندا تے میرے کول سویڈن دا پاسپورٹ ہوندا، کیونکہ سویڈن دے پاسپورٹ دی ویلیو ہور زیادہ اے۔ میں جتھوں تک ویکھیا، یورپاں چ سب توں اتے سویڈن دا پاسپورٹ، ٹھیک اے، ڈنمارک اے، سوئٹزرلینڈ اے، ہر ملک دا اپنا، بہرحال میں جتھوں تک ویکھیا کہ سویڈن دا پاسپورٹ۔ تے اوہ جناب، اوہدے واسطے تہانوں ٹیکس دا جانا ضروری اے، ٹیکس تہاڈا گیا ہونا چاہیدا اے اور پے سلپ جیہڑی اے اوہ وی تہاڈی گھر آونی چاہیدی اے، کیونکہ اوہ تہاڈے کول اک ثبوت ہوندا اے۔ خیر، تہاڈا ٹیکس سکاتے ورکت جاندا اے، تسی اوتھوں کڈھا وی سکدے ہو کہ میں اپنا ٹیکس کڈھانا اے، مینوں اتنا چر ہو گیا، ایہہ اوہ۔ بھاویں 20 واری جاوو، ایہناں لوکاں نے بالکل نہیں آکھنا تہانوں۔ ہاں جی، تے ایہہ جناب میری EU passport دا ایتھے چینج کرن دا طریقہ کار اے۔ بہت ہی سمپل اے، کوئی ایہدے چ نہیں وا تہانوں بڑا آ کے۔ تسی اگر آن لائن کدھرے وی اپلائی کردے ہو، تہانوں اک کنٹریکٹ چاہیدا اے، جا کے تسی کہو کہ مینوں جاب مل گئی اے، میرا پاسپورٹ اے، اوہ اک فوٹو کاپی لین گے۔ کوئی تہانوں چاہے اٹلی توں، سپین توں، کوئی دوسرا پیپر دی ضرورت ہی نہیں۔ ہاں جی، بس اک سمپل اے تہانوں چاہیدا اے کہ تہاڈے کولے کنٹریکٹ مالک دا ہونا چاہیدا اے، پاسپورٹ تہاڈے کولے۔ تے ایہہ طریقہ کار اے جناب 3 سال دے اندر، اور بہت زیادہ سختی ہو رہی اے نویں آون والیاں بندیاں واسطے، خاص کر جیہڑے نمبر کڈھانا اوہ ہی سب توں مشکل ہو رہیا اے۔ ہاں جی، کیونکہ ایتھے عوام دن بدن سب دا رجحان جیہڑا اے تقریباً میں ویکھ رہیا اوہ سویڈن ول اے۔ تے سویڈن وچ واقعی کوئی شک نہیں، بندے بہت اچھے نیں۔ اور جیہڑی گل رہی نا کم دی، کم سر جی ساڈیاں کمزوریاں نیں۔ ہن انگلش نہیں آندی، سویڈش نہیں آندی، تے اسی رولے پئے پانے آں، او جی اسی اونجے آ گئے آں ایتھے، او یار ساڈا اوتھے کم ٹھیک سی، ایتھے ہن زبان ہی نہیں آندی اے۔ جد قصور ساڈا اے تے اسی سویڈن والیاں تے پئے کڈھیے کہ او یار ایتھے کم نہیں لبھدا پیا۔ جیہڑے وی بندے، اگے میں ہزار واری کہہ رہیا، جس وی بندے دا کم اے، سویڈش آندی اے یا انگلش فل آندی اے، دو دو کم کر رہے نیں، اوہناں کول ٹائم ہی نہیں اے۔ بالکل سر کھڑکن دا۔ تے لو جی جناب، ایسی پاسپورٹ دے بارے، EU passport دے بارے اج the video, تے امید کرنی آں تہانوں پسند آیا ہووے گا۔ ہور وی انشاءاللہ کافی ساری معلومات نیں، سٹیپ بائی سٹیپ انشاءاللہ تہاڈے تائیں پہنچاندے رہواں گے۔ تے دعاواں یاد رکھنا، انشاءاللہ بہت جلد نواں ویڈیو لے کے تہاڈی خدمت وچ حاضر ہوواں گے۔ تے مینوں دیو جناب اجازت، تے اوکے، فیر رب سوہنے دے حوالے۔ اللہ حافظ۔